وابر قاضی الاجاد بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ سات لیل والنہار ولیم وحافظا وقائدم وناصرم ودلیلم وعینا تا تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اقضی حاجتی یا سیدہ بنت محمد سلام اللہ علیہ ادرکنی ولا تہلکن فی سبیل اللہ اقضی حاجتی اللہم صلی علی محمد وآل محمد وَأَجِّلْ فَرَجَ قَائِمِ آلِ محمد معطر کرو زبانوں کو نال صلوات ماشاءاللہ امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے با جماعت صلوات اللہم نعرہ تکبیر اللہ اکبر بلند آواز نال نہ چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مشکل کشا ایلی حسینیت سارے شامل ہو حسینیت زندہ باد یزیدیت مردباد اہل بیت علیہ الصلوۃ والسلام دے کل دشمنات لعنت بے شمار لعنت خدا کے عالم پاک و آباد اور شاد رکھے سب تو پہلی دعا ہے کہ مالک کائنات تواڈے اس پاک مقدس مقام تے ٹرایا بانیان دا پرخلوص اہتمام صفِ عزا وچھایا تواڈا گھر تو چاہ کے بادشاہ حسین دے گھر تک قدم قدم تے ٹرایا میں حقیر دی نوکری مسافر شام اپنی دربار وچ قبول فرمائے ویڑے او گھر وہ لوگ اجاہیں تا قیامت آباد اور شاد رہن جتھاں حسین بادشاہ دے اجڑے ہوئے ویڑے دا ذکر ہوندا ہے مالک اللہ اس عظیم ذکر دا واسطہ ہی حاضرین مجلس اور بانی مجلس دے رزق مال عزت آبرو جان چ برکت عطا فرما 14 دا پاک اللہ 14 دی عزت عظمت دا واسطہ ہی حاضرین دے گناہ معاف فرما مالک اللہ نماز پنج گانا ادا کرن دی توفیق عطا فرما انہاں دے جتنے مرحومین دنیا جہان تو ٹر گئے لاوارث مومنین مومنات سادات عظام میرے مرشد دے والدین اور جتنے ملنگان برادری دے ٹر گئے مالک اللہ انہاں دے مزید درجات بلند فرما اعلیٰ علی جی نے جگہ عطا فرما بھائی محمد حسین دے بیٹے دے مزید درجات بلند فرما چاچے عطا رسول دے بیٹے دے درجات بلند فرما مولا دے عظیم عزادار بابا سید شمیم بادشاہ صاحب دے درجات بلند فرما میرے استاد محترم بابا سید نیاز حسین شاہ دی قبر تے کروڑا رحمتاں برکتاں دا نزول فرما مالک اللہ سادات عظام دے ویڑے تا ظہور قائم علیہ الصلوۃ والسلام وسدے راون
ہاں مالک اللہ واسطہ یہ بادشاہ حسین دی بیمار دی دا بھائی شوکت دی بیٹی بیمار ہے، صحت علی زندگی عطا فرما۔ پھر ابرار حسین شاہ ماڑی اللہ پیر اسرار کاظم مالک صحت علی زندگی عطا فرما۔ عزاداری مولا امام حسین علیہ السلام ساری نسلیں شمار فرما۔ لائی والے بھائی سون ڈالن دی مالک زندگی دراز فرما۔ مالک جڑے بارو ڈپٹی کھڑے نے انہاں دی نوکریاں قبول فرما۔ پورا شوب زمانہ ہر شریف دی عزت نامو سلامت فرما۔ پیر محسن شاہ کو صحت علی زندگی عطا فرما۔ عابد حسین ملانگ دے والدین دے درجات بلند فرما۔ لکھاں تے کروڑاں دی حق دعائے پردے والے وارث خون حسین مولا امام منتقم علیہ الصلوۃ والسلام دے ظہور تعجیل فرما۔ مالک سا کو پردے والے وارث دے متھے لگن دے قابل فرما۔ مالک ساری دعاواں کو شرف قبولیت عطا فرما۔ جڑی اکھیاں سکھ دیاں ان کے بارہویں آقا دی زیارت کروں، بارہویں آقا دی آمد اور سلامتی واسطے با جماعت صلوات اللہم صلی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ اب میں ایک دواز جیسے تھوڑا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تو میرا امام، مومن تے منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد نبی دی عظمت صلوات۔ الضارب بالسيفين والطاعن بالمغاين ضربة وليين في يوم الخندق افضل من عبادت ثقلین امام دی عظمت صلوات۔ والد سبتین آل حسن والحسین نار حیدری مشکل کشا علی۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیل
سیدت المخدومات جداں وسدی آئی شاباش شاباش بسم اللہ بسم اللہ محرومت آنا حقیوں میرا سے ابھی ذکر دی قسمیں روندی ولی آئی سیادت نساء العالمین ہر بندے ہوتے واجب صلوات سینا دی میں تا سمجھیا ایسا وسدے پایا ہے سین دی مرادی ہوئے شالا جائیاں دے کاجوں ہم نے حقیقت دے گریے یہ ہوندن اندہ ہی نہ ہے مجلس حسین لفظ پہلا آکھا ہے میں تا سمجھیا ایسا وسدے پایا ہے مرشدادہ فضائل عطا ہے تے مصائب میری پنی ہوئی خیرات ہے جڑا گھرو آجائی مکان دی نیت ہے یقیناً جھولی بھر کے ویسی روندی یقیناً لی دعا منگو مالک بانیان دا صفِ عذاب چھاجا قبول فرماوے سمجھا کے پڑھ گدا جتھا نوکر دی ستر یاد آسی اکھ بے وس وس پوسی بھرا دا دامن نپی کھڑی ہے جنہاں کو کل لفظ یاد ہیں بابا اصغر شاہ مالک سے عدلی زندگی دیوی براد دامن نپی کھڑی ہے گالچ بائیں پا کے آدھی میں تا سمجھے ایسا وسدے پایا ہے سادے اجڑان دی رت دورے رومنا لگا لگلی آدھیے غربت گئی آئی میڈا جانویرنو کرے خوش تھی کہ منظور وسدار ہے بھائی وسدار ہے غربت گئی آئی میڈا جانویرنو کرے خوش تھی کہ منظور آدھی خیال کریاں متاں بیاد کیتے تے کو لوگ کرن مجبور ہو کر صاف انکار دوں بابے وانگوں میں کشام دا پان حسین دی مرا بسم اللہ حسین دی مرا دیو وے بڑے حوصلے نال بل ترتیب پڑھنا ہے تیاری دے مضمون جتو آج چھوڑے ساں کال اتھاؤں شروع کرے ساں پیر شمیم شاہ جی مالک صدا سلامت رکھے سید عزادار مکان واسطے آیا ہے تفقیر مکان ڈیوان آیا یا مسجد چو واللہ غریب حسین آیا میرے اللہ اکتری جوان کمران تو باہر آئین براد دامن چھوڑا جدا باز تے دید پئیے سادیے ہون ٹوروان صدقے میں نے بردان دا زامن آگائے جدا تیرے نال باز ہوئے میری زمانے تے تک نہیں پوندی مجتبہ شاہ جی سید بادشاہ دی بوڑی وچائی بیٹھا ہے ملنگ میرے آگے دعا کریں گھر چو ہو رہی تو جوان راندے آئین بادشاہ مسلم جے جوان راندا عبداللہ ابن جعفر محمد انفیہ سجاد اکبر جے جوان عباس تے کو وکھر ناز آئے شاباش بلا ہوئے غیرت آلیا عباس سامنے آ کھڑائیں ادب دا سار جھکائی کھڑائے بی بی آدھیے عباس جی سائن نوکری دعوے ختم
جی میں حکم دیواں اویں کرے سائن کیا حکم ہے بی بی آدھی جی میں قدماں تو دید لائی کھڑائیں میں ایک وار پیراں تو جا کے سار تائیں دیکھ بے داغ پہ دین دیا بے داغ گھنسا صدقے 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 غیرت آلے آباز پیراں تو جا کے سار تائیں ڈٹھائے بی بی آدھی حسین بطریجے پھراواں کو ساراں کو نال لائی ویندائیں ہی گل دا خیال کریں جے تائیں ناس ہے میں تائیں کھڑی راسا شاباش بھلا ہوئے بھائی حسین دی مرا دی ہوئے بڑے حوصلے نالے دا کھڑا ہر بندے دی آنکھ دا وضو ہو گئی ہے عزت آلے آؤ ہون ترتیب بن گئی بادشاہ حسین وچالے جا کھڑیں سنٹرے چ حسینے سجوں محمد انفیاء نال عبداللہ ابن جعفر ایک پاسو سجاد دے اکبار ام البنین دے چارے پوتر حسین دی کانڈ دا ڈھال بڑھیا دے جنہ کو عباس دی وفات نازے مرشدادہ نہ عباس کے قدم ٹرائے نہ آج جرت کی دیئے جتو جتو حسین قدم جاوے عباس دعائیاں دا مگدہ ہے میں کو ممبر دی قسم حسین قدم جاوے عباس ماما لا کے جائیں صفا ودا کریں دا درجات بلند ہوئن باب سید نیاز حسین شاہ سے فرمیندے آئے نباز دے دل چ بولا مدہ میرے قدم دے حسین دے قدم دے ناونجیل عزت آلے آؤ قدمان دو دید لائی آندہ ہا جڑا بندہ ہونے تائی مکان نہیں دے سگا باز تھوڑی دیر دے بعد رٹھائے زمین پس دی آندھی بوندہ ڈھاندی آندھی ہے نا عباس ڈٹھائے بدل کوئی نہیں بارش کوئی نہیں پانی دیاں بوندہ کیوں ڈھاندی آندھی ہے نا ذکر العباس علی لکھدا عباس دا بوندراز کاتا عباس جھکدا حسین دے قدمہ دے ہاتھ رکھے سیدہ دے میں گناہ نہیں نیونا اتائیں کھڑائیاں ہویا دشمنان دے شار کیوں ودرونا ہے سیدہ دے عباس میں کو ایک وقت یاد آ جائے میں بڑے حوصلے نال کھڑا پڑھدا میں کو ایک لفظ یاد آ جائے غازی یاد ہے مولا راز امامت کھول کیڑا وقت کیڑا لفظ یاد آئی تے رونا ہے سیدہ دے عباس آج میں ماردہ ہے میں کو بین کلا نہیں ونجان دیتا رب جانے آپ حاجو میرے اللہ غازی یاد ہے مولا راز امامت کھول سیدہ دے عباس تائے میں مری ونجنا ہے سیدہ دے سجیندہ کنا زینب کلی شام کی میں ویسی غازیات مولا بسم اللہ زندگی ہوئے غازیات مولا نوکر کی توزی سیدہ دے عباس دے ڈکپو یا سار گوڑے دی گھرد نال ہونا ہے شام دیار تا پتر مار کے آگزن پتر مارو باغی دیاں بینی آ گئی ہیں مالک زندگی دراز فرماوی غیرت آلیا و عباس صداب دسار چکائے حکم امام من کے نال ٹر پی آئے حکم امام آئی نا مرشدادہ میرے حق دعا کریں مسائب علی ستارے جل دربار دے دروازے تے پہنچیں امام